جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام دا نذرانہ عقیدت پیش کیتا ہے۔ دعا ہے کہ اللہ رب العالمین اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے اور ساڑے واسطے آخرت دے اندر ذریعہ نجات بنائے۔ گرامی قدر حضرات، قرآن کریم دی ایک آیا کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، جے دے اندر اللہ رب العالمین نے ارشاد فرمایا قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا۔ خالق کائنات ارشاد فرماندہ ہے اس قرآن کریم دی اس آیا مبارکہ دے اندر قد جاءکم برہان من ربکم، کہ تحقیق میرے والوں تواڈے وال ایک دلیل آ گئی، روشن دلیل آ گئی، واضح دلیل آ گئی۔ وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا، اور نازل کی تھی تواڈے وال ایک کتاب مبین، روشن کتاب۔ تو حضرات محترم، خالق کائنات نے قرآن کریم دی اس آیت پاک دے اندر فرمایا کہ میں تواڈے وال دلیل بھیجی ہے۔ تو دلیل کس چیز دی ہوندی ہے؟ دلیل ہوندی ہے کسی دعوے دی، جدو کوئی بھی بندہ کوئی بھی ہستی دعویٰ کرتی ہے، او دے واسطے اس دعوے نو سچ کرنے واسطے کسی نہ کسی دلیل دی ضرورت ہوندی ہے۔ تو خالق کائنات نے دعویٰ فرمایا کہ لا الہ الا اللہ، اللہ تو سوا کوئی معبود نہیں، اس جیسا کوئی معبود نہیں، اس جیسا کوئی خالق نہیں، مالک نہیں، وہی احکم الحاکمین ہے۔ تو او دے واسطے دعویٰ سی کہ کوئی معبود نہیں، تو رب تعالیٰ نے اپنے اس دعوے نو سچ کرنے واسطے، سچ ثابت کرنے واسطے دلیل بنا کے اپنے محبوب نو بھیج دیتا، یعنی کہ حضور علیہ الصلوۃ والسلام اللہ تعالیٰ دی دلیل بن کے آئے کہ جس نے رب دی ذات تو پہچاننا ہوئے، رب دی صفات نو پہچاننا ہوئے، او نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات نو دیکھ لوے، کیونکہ حضور علیہ الصلوۃ والسلام اللہ تبارک و تعالیٰ دی ذات دے بھی مظہر نے، اللہ تعالیٰ دی صفات دے بھی مظہر نے۔ خالق کائنات نے اپنے محبوب کائنات صلی اللہ تعالی وسلم نو سر تو لے کے پیروں تک معجزہ ہی معجزہ بنا کے بھیجیا۔ انبیاء تشریف لیاندے گئے، اللہ تعالیٰ نے انہوں نے کسی نبی نو ایک معجزہ دے کے بھیجیا، کسی نو دو معجزے دے کے بھیجے، کسی نو رب کائنات نے چار یعنی مختلف معجزات عطا فرمائے، لیکن اللہ پاک نے اپنے محبوب نو ہی معجزہ بنا کے بھیجا، سر تو لے کے پیروں تک۔ تو میرے دوستو بزرگو، یہ اللہ پاک دی کیسی دلیل ہے، اس دلیل دا ذکر کرنے کہ کیسے کیسے معجزات رب کائنات نے اپنے محبوب نو عطا فرمائے۔ حضور نبی کریم رؤوف رحیم صلی اللہ تعالی وسلم جس وقت آپ نے اعلان نبوت فرمایا، تو جتنے بھی غریب غربا لوگ سن، حضرت بلال ورگے، حضرت عمار ورگے لوگ جڑے نے، انہوں نے اسلام قبول کرنا شروع کر دیتا، لیکن کفار مکہ جڑے نے وہ انہوں نے اتنے ظلم ڈالتے سن، ظلم کرتے سن۔ پر جدو انہوں نے دیکھا کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت امیر حمزہ ورگے بڑے بڑے سردار تے پہلوان جڑے نے
حضرت ابو بکر صدیق ورگے تاجر، حضرت عثمان غنی ورگے بڑے بزنس مین جڑے نے جنہاں دی انٹرنیشنل لیول تے تجارت سی، وہ لوگ جڑے نے مسلمان ہونا شروع ہو گئے۔ تو کفار مکہ جڑے سن، مکے دے سردار سن، انہوں نے بڑی تکلیف ہوئی، ابو جہل ورگے۔ تو انہوں نے بڑے پروپیگنڈے کیتے کہ اس نبی نو محمد نو ہی جڑا ہے نا اس راستے تو ختم کر دیتا جاوے۔ بڑی ابو جہل نے سوچ بچار کی تھی، حتیٰ کہ ایک مرتبہ حضور نبی کریم صلی اللہ تعالی وسلم نو انہیں قتل کرنے واسطے ایک رستے دے اندر کھڈا کھود دیتا۔ کھڈا کھودیا، اللہ دا کرنا ایسا ہویا اس کھڈے دے وچ وہ آپ ہی ڈگ گیا۔ تو لوگ انہوں کٹھے ہو گئے انہوں کڈن واسطے، لیکن لوگ جویں جویں ہاتھ تھلے کرتے ہیں انہوں کڈن واسطے، ابو جہل انہیں ہی تھلے جانا جاندہ ہے۔ پھر آخرکار انہوں نے رسا منگوایا کہ رسا سٹ کے تے ابو جہل نو جڑا نہ کڈنے آ، لیکن ابو جہل جنہ رسا تھلے جائی جاندہ ابو جہل انہیں ہی تھلے جائی جاندہ ہے۔ رب دی قدرت ہے، کیونکہ اے سب نو پتہ ہے، رب دا قرآن بھی گواہی جاندہ ہے کہ اللہ تعالیٰ نے قرآن کریم کے اندر بیان فرمایا ان شانئک هو الابتر، کہ بے شک میرے محبوب تو آڈا جڑا دشمن ہے نا وہی ابتر ہوئے گا، تانوں کوئی نقصان نہیں پہنچن لگا، یعنی جڑا تاڑی بے ادبی دی کوشش کرے گا، تانوں قتل کرنے دی کوشش کرے گا، تاڑی ذلت تے رسوائی چاہے گا، او تانوں کوئی نقصان نہیں پہنچا سکتا، بلکہ او آپ ہی اس ذلت تے رسوائی دے وچ پھنس جائے گا۔ تو اس واسطے جڑا کھڈا ابو جہل نے نبی پاک علیہ السلام دے واسطے انہیں کھودیا سی، وہ اس کھڈے دے اندر آپ ہی ڈگ گیا۔ تے آخرکار ڈگدا ڈگدا تھلے جانا، جن میں جویں رسا جانا جا رہا ہے اسی طرح ہی وہ تھلے جانا جا رہا ہے۔ تے آخرکار لوگوں نے کہنے لگا ہوئے لوگو جاؤ جا کے تسی مینوں اس طرح نہیں کر سکتے، کیونکہ مینوں پتہ ہے کہ میں محمد نال دشمنی کیتی، الٹا میرے ہوتے دشمنی پہ گئی، محمد واسطے کھڈا کھودیا، الٹا میں دینا ڈگ گیا، اتنی دیر تک تسی مینوں نہیں کر سکتے، جاؤ جا کے محمد نو بلا کے لے کے آؤ، وہی مینوں اس کھڈے وچوں کر سکتا ہے۔ تیرے تے میرے آقا کریم صلی اللہ تعالی وسلم جس وقت پیغام پہنچیا، حضور علیہ السلام اپنے دشمن دے واسطے جڑے چادراں بچھان والے، آقا کریم علیہ السلام نے یہ نہیں دیکھیا کہ آج میرا دشمن ابو جہل جڑا ہے کھڈے وچ ڈگ گیا ہے تے مردا ہے تے مر جاوے، نا پھر بھی خیال آیا، آقا کریم علیہ السلام گئے اور جا کے ابو جہل نو ہاتھ پکڑیا تے باہر کر لیا۔ لیکن وہی ابو جہل جڑا ہے پوری زندگی حضور نبی کریم علیہ السلام کا دشمن رہا، کینکریاں بھی پکڑ کے حضور علیہ السلام کے سامنے آیا تے آقا کریم علیہ السلام نو فرمان لگا، کہنے لگا کہ اے محمد بن دس کہ میرے ہاتھ دے اندر کی ہے؟ تیرے تے میرے آقا کریم صلی اللہ تعالی وسلم نے ارشاد فرمایا کہ میں تینوں دساں تیرے ہاتھ وچ کی ہے، یا جڑی چیز تیرے ہاتھ وچ ہے وے وہی بول کے دسے کہ میں محمد کون ہاں۔ وہ کہنے لگا یہ تو اور مزے دی گل ہے کہ جے کنکریاں جے اے جڑی میرے ہاتھ دے اندر چیز ہے اے آپ بول کے کہے کہ میں کون ہاں یا تو کون ہے؟ حضور نبی کریم رؤوف رحیم صلی اللہ تعالی وسلم آپ نے جڑے ویلے انج کر کے انگلی دے نال اشارہ فرمایا، انج مٹھی والی اشارہ کیتا، او کنکری جڑیاں نے بول کے انہوں نے کلمہ پڑھنا شروع کر دیتا، آواز آندی ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، یعنی کنکریاں بھی کہندیاں نے کہ اسی بھی گواہی دینے کہ تو محمد ہے، اللہ دا رسول ہے۔ یعنی کہ ابو جہل پھر بھی جڑا ہے نا وہ نہ منیا، کیونکہ جڑے دل دے اتے رب تعالیٰ نے مہرہ لگا دیتیاں وہ پھر کیویں کلمہ پڑھ سکتا سی۔ بہرحال وہ دے نہ منے، آخرکار انہیں ظلم و ستم دے جڑے پہاڑ نے مسلمانوں تے ڈانے شروع کر دیتے، تو آخر ایک دن
ਉਹਦਾ ਯਮਨ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਯਾਰ ਰਹਿੰਦਾ ਸੀ, ਇੱਕ ਬੇਲੀ ਰਹਿੰਦਾ ਸੀ। ਉਹਨੇ ਖਤ ਲਿਖਿਆ ਕਿ ਇੱਥੇ ਮੱਕੇ ਦੇ ਵਿੱਚ ਆ ਜਾ ਔਰ ਆ ਕੇ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਸਾਡੇ ਕੋਲ ਇੱਕ ਬੰਦਾ ਹੈ ਮੁਹੰਮਦ ਜਿਸ ਦਾ ਨਾਮ ਹੈ ਔਰ ਉਸਨੇ ਨਬੂਵਤ ਦਾ ਦਾਵਾ ਕੀਤਾ ਹੈ, ਤੇ ਆ ਕੇ ਤੂੰ ਜ਼ਰਾ ਉਹਦੇ ਨਾਲ ਉਹਨੂੰ ਆ ਕੇ ਚੈੱਕ ਕਰ, ਉਹਨੂੰ ਚੈੱਕ ਕਰ। ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਕਿ ਉਹਨੂੰ ਕੋਈ ਦਿਮਾਗੀ ਬਿਮਾਰੀ ਹੋਵੇ, ਨਫਸਿਆਤੀ ਮਰੀਜ਼ ਬਣ ਗਿਆ ਹੋਵੇ। ਜਦੋਂ ਉਹਨੇ ਖਤ ਲਿਖਿਆ حبیب یمنی آ گیا۔ حبیب یمنی جس وقت اس ابو جہل کے سامنے بیٹھا تو ابو جہل نو کہندا ہے کہ ہاں بھائی دس کی او دا تعارف ہے، کون ہے؟ انہیں سارا تعارف کروایا۔ تو ابو جہل کہندا ہاں بھی دس تو انہوں کیویں چیک کریں گا؟ حبیب یمنی کہنے لگا، حبیب یمنی کہنے لگا اے ابو جہل میں انہوں جڑا او دا ہاتھ پڑ کے او دی نبض چیک کراں گا، او دی جڑے ویلے میں ہاتھ نبض پھڑ کے چیک کر لواں گا، اون میں او دی بیماری چیک کر لواں گا۔ ابو جہل بول پیا کہنے لگا نا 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 حبیب نو کہنے لگا کہ نا نا او دا تے ہاتھ پھڑنا ہی کوئی نہیں، کیونکہ جڑا جڑا بندہ بھی او دے ہاتھ نو پھڑدا وے، او دے ہاتھاں دے وچ ہاتھ دیندا وے، او بندہ او دا ہی ہو جاندا وے۔ اس واسطے حبیب یمنی کہنے لگا پھر مینوں دس کی کرنا چاہیدا وے؟ او کہنے لگا کچھ ہور کر، ہاتھ او دا نہیں پھڑنا۔ تو حبیب یمنی کہنے لگا پھر اس طرح کرنے وا، پھر اس طرح کرنے آ کہ میں او دی نظراں دے وچ نظراں پا کے، اکھاں دے وچ اکھاں پا کے اونوں ویکھاں گا، او دی میں اکھاں پڑھ لواں گا، کیا کوئی دے اوتے کوئی جنون تے کوئی نہیں، اے دے اوتے کوئی پاگل پن تے سوار کوئی نہیں، کوئی اے دے اوتے سایہ تے کوئی نہیں۔ اس واسطے جڑا نا میں دی نفسیات دی نفسیات نو پڑھ لواں گا، اے دی میں بیماری نو پڑھ لواں گا، اس واسطے جڑا ہے نا میں او دی بیماری نو پکڑ لواں گا۔ اس واسطے حبیب یمنی جڑے ویلے اے الفاظ آکھے کہ میں او دی اکھاں دے وچ اکھاں پا کے ویکھ لواں گا، ابو جہل کہنے لگا نا نا حبیب اج تک جنے بھی او دی اکھاں دے وچ اکھاں پا کے ویکھیاں نے او دے اوتے ڈل گیا وے، او دے اوتے ڈل گیا وے۔ اس واسطے شعر کہندا ہے ایک زلیخا حسن یوسف دیکھ کے بھول گئی، ایک زلیخا حسن یوسف دیکھ کے بھول گئی، پر کملی والے تیرے حسن نو ویکھ کے ساری دنیا ڈل گئی۔ کہنے لگا لانا او دی اکھاں وال تے ویکھنا ہی نہیں، او دی اکھاں وال جیڑا بھی ویکھدا ہے او دے اوتے ڈل جاندا ہے۔ اس واسطے انہیں کہا کوئی ہور عمل کر، کوئی ہور حربہ سوچ۔ انہیں کہا میں ہور حربہ کی سوچاں؟ انہیں کہا چل اس طرح کری تو مینوں او دے سامنے بٹھا دیویں، میں او دے نال گلاں کراں گا، میں او دے نال کوئی سوال جواب کراں گا، میں او دے نال گلاں کراں گا، او میری گلاں دا جواب دے گا، تے میں گلاں دے وچ جڑا ہے نا او دی بیماری نو جانچ لواں گا، او دی بیماری نو میں دیکھ لواں گا، اونوں میں پرکھ لواں گا، یا میں ویکھاں گا یہ کوئی جادوگر ہے یا واقعی اللہ دا نبی ہے۔ وہ کہنے لگا نا نا اج تک جنے بھی او دے نال گلاں کیتیاں نے او تے گلاں ہی انیاں میٹھیاں کردا وے، گلاں وچ لوکاں نو اپنا بنا لیندا وے۔ اس واسطے مسلمان اس موقع تے مینوں میاں صاحب دی گل یاد آ رہی ہے۔ میاں صاحب کی فرمانے نے ککھ سواد نا مصری اندر تے کھنڈا بھی چکھ ڈٹھیاں، ککھ سواد نا مصری اندر تے کھنڈا بھی چکھ ڈٹھیاں، اے ساریاں چیز
میرے نبی دیاں بولیاں نے مٹھیاں اللہ اللہ مسلمانہ کہنے لگا لالا او تے نبی بولیاں ہی لیے مٹھیاں بولدا وے اج تک جننے بھی اودے نال گلاں کیتیاں نے اودی مٹھیاں گلاں نو سن کے اودی مٹھیاں بولیاں نو ویکھ کے جیڑا اے او تے مسلمان ہو گیا وے او کہنے لگا حبیب کہنے لگا چھڈ دے میں جیڑی گل کرنا وا تو انہوں فیل کر دینا وے پھر مینوں دس کرنا کی چاہیے وہ کہندا کچھ ہور کر کہندا چل ابو جہل پرے ہو جا مینوں تیرے مشوریاں دی لوڑ کوئی نہیں ہن جو کراں گا میں آپ ہی کراں گا اس واسطے کہن لگا چیلنج کر اونوں جیڑا ہے نا بلا لے میرے سامنے بلا لے ایک باری میرے سامنے تے بلا ابو جہل نے جیڑا ہے نا انج کیتا اعلان کر دیتا بندے نو کہہ دیتا جاؤ گلی محلے دے اندر اعلان کر دیو کہ جاؤ جا کے اعلان کر دیو کہ اج حبیب یمنی دے نال جڑا ہے محمد دا مناظرہ وے اس واسطے سارے لوگ جڑے نے ابو جہل دی حویلی دے اندر کٹے ہو جاؤ جڑے ویلے ان گلیاں محلے دے اندر بازاراں دے اندر اعلان ہوندا پیا وے تے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے کولوں جڑے ویلے اعلان کرنے والا گزریا انج آسمان وال نگاہ اٹھائی رب العالمین ایک ہی ہوندا پیا وے میرے تے حبیب یمنی دے چرچے ہو رہے نے انج مناظرے دی گلاں ہو رہی نے آواز آندی ہے کہ اے میرے پیارے حبیب اوے چپ کر جا اے میرے پیارے محبوب ویکھ نظر آ جدوں بھی کوئی چرچا کردا ہے مشہوریاں کردا تے خرچے بڑے ہوندے نے اج خرچے ابو جہل نے ہوندے پہلے تے مشہوریاں تیریاں ہوندیاں پیاں نے اللہ اللہ مسلمانہ جڑے ویلے ابو جہل نے لوگاں نو بلا لیا ابو جہل دے حویلی دے اندر لوگ اکٹھے ہو کے آ گئے نے ابو جہل نے سارے سرداراں نو کہتا او سردارو تساں کی کرنا جڑے والے محمد آ جاوے تے محمد دے آون دے اوتے جڑا ہے نا تساں جڑا کھڑے ہو کے اودا استقبال نہیں کرنا کیونکہ کھڑے ہو کے استقبال کرنے دا مطلب ہے کہ اسی اودی عزت کرنے اسی اودی عزت نہیں کرتے اودے صحابہ جڑے نے اودی عزت کرتے ہون تے وکھری گل ہے اس واسطے اسی اودا کلمہ نہیں پڑھیا اساں اودی عزت کوئی نہیں کرنی اس واسطے جڑے ویلے او آ جاوے تساں کھڑے نہیں ہونا رب نے بھی فرمایا اے ابو جہل تو انہاں نو کھنجو تو انہاں نو کھڑے ہون تو منع کرنا پیا وے جے سارے نو کنوں پھڑ کے کھڑا نہ کر دیا تے مینوں وی رب نہ آکھی اللہ رب العالمین نے جڑے ویلے اج فرشتیاں نو حکم دیتا فرمایا جا جبریل الا فرشتیاں نو نال لے جا تے جڑے ویلے میرا محبوب جڑا حویلی دے وچ دروازے دے اندر وڑے انہاں سارے نو کنوں پھڑ کے کھڑا کر دینا وے تے سب تو پہلے جبریل نو فرمایا اے جبریل تو سب تو پہلے ابو جہل نو کھڑا کرنا وے انہوں وے کہ سارے کھڑے ہو جان گے حضرات محترم جڑے ویلے اب حضرت جبریل امین جڑے نے آپ آئے ویلی دے اندر تے آک جڑے نا ابو جہل دے سرانے ہوتے کھڑے ہو گئے جڑے ویلے تیرے تے میرے آقا کریم صلی اللہ تعالی وسلم دی آمد ہوندی وے حضور علیہ الصلوۃ والسلام حویلی دے دروازے تو اندر آئے ابو جہل نو حضرت جبریل امین نے کنوں پھڑیا تے انج کر کے کھڑا کر دیتا انہوں وے کہ سارے لوگ ہی کھڑے ہو گئے حضور نبی کریم ابراہیم صلی اللہ تعالی وسلم آپ جڑے ویلے اندر تشریف لے کے آئے آپ اندر جڑے ویلے تشریف لے کے آئے سارے کھڑے ہو کے مناظرہ شروع ہو گیا تے حبیب یمنی جڑا ہے حضور نبی کریم ابراہیم صلی اللہ تعالی وسلم ول ویکھدا وے اور سوال کرتا ہے اور سوال کی کرتا ہے پہلا سوال ہی ہوندا ہے اے محمد میں تینوں تا مننا گا کیونکہ جڑا جادوگر ہوندا وے او دی حکومت او دا جادو جڑا ہے زمین تے چلدا ہے آسماناں تے نہیں چلدا اس واسطے کہن لگا اے محمد جے تو واقعی اللہ دا نبی بن کے آیا وے تے ذرا مینوں باہر جا کے جڑا ہے نا چند تے توڑ کے وکھا دے چاند تے توڑ کے وکھا دے تیرے تے میرے آقا کریم صلی اللہ تعالی وسلم نے اے نہیں فرمایا کہ جڑا چند میرے اختیار دے اندر نہیں کیونکہ اللہ رب العالمین نے تمام
तेरे ते मेरे प्यारे महबूब नू दे के भेजा वे, मुख्तारे कुल बना के भेजा वे। इस वक्त जड़ा आका करीम अलैहिस्सलाम ने आपने फरमाया हबीब तू चंद नू तोड़न दी गल करना वे, मैं इस चैलेंज नू कबूल कर लवां ते आप बार मैदान दे अंदर सारी दुनिया वेखे कि अज मुहम्मद ने चंद तोड़ के विखा दिता वे। तो मेरे दोस्ता अबू जहल जड़ा ना फिर बड़ा परेशान होया, उन्हें कहा छड्ड होए किवें दा सवाल कर दिता है जेदा खिडौना बचपन दे विच जिहड़ा है ना चन्न नाल जिहड़ा बंदा खेडदा होवे उहदे वास्ते चन्न तोड़ना किहड़ी गल है। अल्लाह अल्लाह मुसलमान जेड़े वेले तेरे ते मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम बाहर गए ते बाहर जाके अंज आका करीम अलैहिस्सलाम ने तमाम लोग खलोते ने, अभी बेयमनी भी खलोता है और उत्थे खड़े हो गया आका करीम अलैहिस्सलाम ने इंज उंगली का इशारा चन वाल किया, ये चन जेड़ा दो टुकड़े हो गया। हजरत मोहतरम अभी बेयमनी जेड़ा है हुजूर नबी करीम अलैहिस्सलाम नु जांच गया, उन्हें समझ लिया उदा सिर दिल दा सीना रोशन हो गया ते वाकई समझ गया कि ये वाकई कोई जादूगर नहीं बल्कि अल्लाह दा सच्चा नबी वे। इस वास्ते कहन लगा ऐ मुहम्मद एक ते सवाल मैं तेनू कीता सी और दूसरा सवाल जेड़ा मेरे दिल दे अंदर है, हुण मैं तेनू नबी तां मन्नांगा जे मेरा सवाल भी तू दसेगा ते ओदा जवाब भी तू ही देगा। तेरे ते मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने आप जो दा ये भी चैलेंज कबूल फरमाया। आपने फरमाया हाँ ठीक है मैं तेरा ये भी चैलेंज कबूल कर लवां और मैं तेरा सवाल भी दसांगा ओदा जवाब भी मैं ही देंगा। वो गल आका करीम अलैहिस्सलाम ने फरमाया तेरे दिल दे अंदर जेड़ा सवाल है वो ये वे कि तेरे घर दे अंदर तेरी एक लूली लंगड़ी नबीना बच्ची बैठी हुई है, तू चाहना है कि किसी तरीके दे नाल उन्होंने शिफा मिल जाए। तू बड़ियां उडियां दवाइयां लईयां ने, तू आप भी हकीम है बड़ा उदा इलाज कीता वे, इस वास्ते उन्होंने किसी पास आराम नहीं आया। इस वास्ते तू चाहना है कि एदा इलाज हो जाए। आका करीम अलैहिस्सलाम नो इंज हाथ बन के हबीब यमनी खड़ा हो गया, कहने लगा छेती कर कमली वालिया, वाकई मेरे दिल के अंदर यही सवाल सी। और जनाब अली कहने लगा कमली वाले जल्दी कर मैनू अपना कलमा पढ़ा ते मुसलमान बना दे। कलमा पढ़ाया, आका करीम अलैहिस्सलाम ने मुसलमान हो गया ते घर जाता है। घर जड़े वेले जाता है जाके इंज करके टुक टुक करके इंज दरवाजा खड़कांदा है, अंदर हबीब यमनी कहने लगा है बच्ची है मैं तेरा बाप हाँ हबीबा। हजरत मोहतरम अगो बच्ची कहनी अब्बा जी हुण कोई होर दरवाजा खोलने वास्ते नहीं आएगा, मैं आई, मैं आप आके दरवाजा खोल लिया। मेरे दोस्त तवज्जो कर, तेरे ते मेरे आका करीम अलैहिस्सलाम दी बरकतां जड़ियां ने ओदे घर तक भी पहुंच गईयां। इंज बच्ची जेड़ा जिहड़ी पैरों चल नहीं सी सकदी, लूली लंगड़ी सी, नबीला सी, हर तरह तो मजदूर सी। हजरत मोहतरम जड़े वेले उन्हें आके दरवाजा खोलिया ते आके जड़ा ना हबीबे अपने बाप नूं वेखदी है ते बाप बेटी नूं वेखदा वे। कहन लगा बेटी तेनू की होया, बेटी तेनू की होया, ये तू किवें सही हो गई है। वो कहन लगी अब्बा जी पहले दसो तुसी कित्थे गए सो। कहन लगी कि मैं कहन लगा कि मैं ते जड़ा ना जाके मुहम्मद नूं मिल के आया वा, ओदा जाके मैं कलमा पढ़ लिया वे। तो कहन लगा मैं बड़ा खुशकिस्मत हाँ। वो बच्ची कहन लगी बाबा जी तुसी खुशकिस्मत नहीं बल्कि मैं ज्यादा खुशकिस्मत हाँ, क्योंकि तुसा उत्थे जाके कलमा पढ़िया वे। मैं जेड़े वेले रात नूं सुती पई हुई सा तो मैं देखिया एक कालिया जुल्फा वाला आया, मैं देखनी एक कालिया जुल्फा वाला आया ते कर गया हर पासे नूर उजाला, कर गया हर पासे नूर उजाला। कह
لگا کہن لگی میں خواب دے اندر میں ستی ہوئی سا تے خواب دے اندر وہ کملی والا آ گیا، آ کے انہیں میرے انج جسم دے اوتے ہاتھ پھیریا، میری ساری بیماری دور ہو گئی تے میں کلمہ پڑھ لیا۔ اس واسطے ابا جی تسی زیادہ خوش نصیب نہیں بلکہ میں زیادہ خوش نصیب ہاں، کیونکہ تسا اوتھے جا کے کلمہ پڑھیا تے کملی والے نے مینوں ایتھے آ کے کلمہ پڑھایا ہے۔ کملی والے نے ایتھے آ کے مینوں کلمہ پڑھایا ہے۔ یہ ہے تیرے تے میرے آقا کریم صلی اللہ تعالی وسلم نے برکتاں۔ تو میرے دوستا، حضور نبی کریم رؤوف رحیم صلی اللہ تعالی وسلم پچھلے جمعے میں بیان کرتا پیا سا کہ آقا کریم علیہ الصلوۃ والسلام دا نور جڑا ہے نا حضرت اما آمنہ تک منتقل ہویا، وہ دلیل رب دی ظاہر ہون دا وقت آ گیا جس نو رب نے سر تو لے کے پیروں تک موجزہ ہی موجزہ بنا کے بھیجیا۔ اور رب دی دلیل جڑی کہ نور بن کے آئی او دے ظاہر ہون دا وقت آ گیا۔ حضور نبی کریم رؤوف رحیم صلی اللہ علیہ وسلم دے والد گرامی آپ دی وفات ہو گئی۔ حضرت آمنہ جڑیاں نے حاملہ سن اور نور منتقل ہو چکیا سی، تو اس طریقے دے نال جڑا ہے نا ایک دن حضرت عبد المطلب جڑے نے حضور دے دادا جی انج بار خانہ کعبے دا غلاف پکڑیا تے رب جا کے دعا کردے نے کہ ربا اے نا ساڑھے دوہاں واسطے نا ایک سکون واسطے ساڑی راحت واسطے ایک بچہ دے دے آمنہ نو کہ جڑا ساڑھے دوہاں جانا دا نا سکون بن جاوے۔ تو خالق کائنات نے فرمایا، آواز آندی ہے، رب العالمین نے فرمایا آواز کی آندی ہے کہ اے عبد المطلب تو اینا دوہاں جانا، تو اپنی دوہاں جانا دا سکون چاہنا ہوئے، میں تے آمنہ دی جھولی دے اندر ایسا لال پانا ہے، ایسا کملی والا پانا ہے، ایسا ودوہا دے چہرے والا لے کے آنا ہے کہ جڑا دوہاں جہانا والا ستون بن کے آوے گا، جڑا دوہاں جہانا واسطے ستون بن کے آوے گا۔ اس واسطے مسلمانہ جڑے ویلے حضرت عبد المطلب جڑے نے تسلی دے اندر ہو گئے، سیدہ آمنہ فرمانیاں نے جڑے ویلے آقا کریم علیہ الصلوۃ والسلام دا نور پاک جڑا میرے رحم شریف دے اندر آیا، اور ہر مہینے جڑا ہے نا ہر مہینے کوئی نہ کوئی نبی جڑا ہے پہلے مہینے حضرت آدم علیہ السلام آندے نے تے آ کے جڑا نا آ کے جڑا ہے حضرت آمنہ آ کے مبارکہ دے نے آمنہ مبارک ہوئے۔ حضرت آمنہ فرماندیاں نے میرا تے خاون فوت ہو گیا وے، میرا تے جڑا سر دا سائیں جڑے سر دا سائیں چلا جاوے اونوں مبارکہ نہیں دیتیاں جانیاں، دے نال تے افسوس کیتا جاندا وے۔ فرمایا آمنہ تیری جھولی دے اندر ایسا لال آن والا ہے کہ جدوں تو انہوں ویکھے گی تو اپنے سر دے سائیں دا غم بھول جاویں گی، تو تے دوہاں جہانہ دے سردار دی ماں بڑھن والی ہے۔ ہر مہینے جڑے ویلے کدی ابراہیم علیہ السلام، کدی موسیٰ علیہ السلام، کدی نوح علیہ السلام، ہر مہینے نبیان دے جانے نے تے آگے جڑائے نا حضرت آمنہ نو آکے مبارکان دے جانے نے آمنہ تینوں مبارک ہوئے، تیرے پیڑ دے اندر کوئی عام بچہ نہیں بلکہ اللہ دا نبی، اللہ دا محبوب ہے، ایک کملی والا وے، اے واللیل دیاں ظلفاں والا وے۔ حضرت سیدہ آمنہ فرمانیاں نے جڑے ویلے نبی کریم علیہ السلام دا نور پاک میرے اندر آیا، میں نو حمل ہو گیا، آپ فرمانیاں نے میں باہر اونا پتھراں دے ہوتے جڑے پتھراں ہوتے میں پہلو چل دی سا، وہ پتھر جڑے نے
نے میرے پیراں دے اندر چپ جاندے سن لیکن جڑے ویلے آمنہ دے فرمانیاں نے اللہ دے پیارے محبوب دا نور میرے اندر منتقل ہویا آپ فرمانے نے میں اونا پتھراں تے چلنی ہاں مینوں پتھر چپ دے نہیں بلکہ وہ موم ہو جاندے نے او پتھر جڑے نے نا موم ہو جاندے نے تے این جناب علی کہنی نے انج میں باہر ویڑے دے اندر پھر دیاں میں باہر ویڑے دے اندر پھر دیاں تے انج کبوتر دی طرح جڑے پرندے آنے نے تے آ کے جڑے نا میرے اگے پھڑپھڑاندے نے یعنی انج لگدا جویں ایویں مینوں مبارکاں پہ دیندے نے حضرات محترم لکھدے نے اے جڑے فرشتے نے اے بلکہ اے جڑے پرندے سن سفید پرندے سن اے بلکہ کوئی دنیا دے پرندے نہیں سن بلکہ اے اللہ دے فرشتے ہوندے سن تے جویں جناب علی کہندے نے کہ بالکل اندھیرا ہوئے اندھیرے تو بعد جڑا ہے نا ہر پاسے جہالت پھیلی ہوئے تے بندہ اس انتظار دے اندر رہندا وے کہ یار کدوں چن چڑھے گا کدوں روشنائی ہوئے گی یا کدوں یہ جہالت ختم ہوئے گی اس واسطے ایتھے جڑا ہے نا سخیاں دے سلطان حضرت سلطان باہو فرماندے نے یعنی صبح شام جڑا ہے نا اے فرشتے آ کے جڑا ہے نا اس چن دے چڑھن دا انتظار کردے سن تے کی کہندے سن چڑھے چنا کر روشنائی تارے ذکر کرے دے تیرا ہو وہ تیرے جے چن روز نے چڑھ دے آپ جڑنا حضرت سلطان باہو رحمت اللہ تعالی علیہ آپ جڑنا اس چند دا بھی ذکر کر دینے جڑا آمنہ دا چند نے تے نال اس جڑا ہے نا آسمانہ والے چند نو بھی خطاب کر دینے آپ فرمان نے جتے چند اے ساڈا چڑھدا آپ فرمان جتے چند ساڈا چڑھدا نا جتے چند اے ساڈا چڑھدا اوتھے قدر نہیں کچھ تیرا تیرے جے چن روز نے چڑھ دے تیرے جے چن اے روز نے چڑھ دے پر سانو سجنا باج انیرا تیرے پیچھے جنم گوایا پھر یار ملے پھیراؤ تو فرشتے جڑے نا وہ دیکھتے ہیں کہ کدو چند چڑھے اللہ اللہ مسلمانہ اے حالات نے آمنہ دے سیدہ آمنہ آپ فرمانے نے انج فرشتے بھی آندنے اللہ دے نبی آگے ہر مہینے مبارکہ دینے نے تیرے تے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے جس وقت ولادت دی رات آندیے ولادت دی رات قریب آ گئی ولادت دا وقت قریب آ گیا اے رات جاندی پئیے تے دن چڑھدا پیا اے رب کائنات نے جڑا ہے نا اپنے محبوب دی آمد وقت یو لے آندا کہ جدے ہوتے نہ دن فخر کر سکتا ہے نہ رات فخر کر سکتی ہے دن دے ہوتے فرمایا دن بھی ہوئے گا تے رات بھی ہوئے گی دن بھی ہوئے گا تے رات بھی ہوئے گی دن بھی سی رات ڈلدی پئی سی دن چڑھدا پیا سی حضور علیہ الصلوۃ والسلام دی ولادت دا جس وقت قریب آیا نا حضرت آمنہ فرماندی نے کوئی میرے کو موجود نہیں سی دائی کوئی ایسا انتظام نہیں سی تو پریشان ہوئیاں کہ ایک دم ولادت دا وقت جڑا نا قریب آ گیا آپ فرماندی نہیں کہ میں حیران ہو گئی میں پریشان ہو گئی ہوں کی ہوئے گا اج ویکھ دیاں کہ سامنے میرے کمرے دی دیوار پھٹ گئی تے دیوار دے وچوں چار عورتاں ظاہر ہو گئیاں چار عورتاں ظاہر ہو گئیاں ایک جن آپ فرماندے نے کہ میں بڑی حیران ہوئی کہ اس دیوار دے وچوں عورتاں کیویں ظاہر ہو گئیاں آپ فرماندیاں نے کہ انہاں وچوں ایک مائی جڑی ہے بولی کہ اے آمنہ تو پریشان نہ ہو اسی آسمانہ تو آپ فرماندیاں نے کہ میں جڑا ہے نا آدم دی بیوی
تمام لوگوں کی ماں ہوا وا، اور دوسری کہن لگی کہ میں ابراہیم دی بیوی سارا وا، تیسری کہن لگی میں فرعون دی ماں، فرعون دی بیوی آسیہ وا، تے چوتھی کہن لگی میں مریم دی ماں، میں مریم، میں عیسیٰ دی ماں مریم ہاں، تے اسی چاروں بیبیاں جڑیاں نے تیرے محمد دی دائی بن کے آئیاں وا۔ اے مسلمان جڑے ویلے رات دا وقت جا رہا ہے، دائیاں آ گئیاں، تیرے تے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام آپ دی ولادت دا وقت قریب آ گیا، آپ دی ولادت اج دائیاں بیٹھ گئیاں نے، حضور نبی کریم رؤوف رحیم صلی اللہ تعالی وسلم دا آپ دا نور مبارک جڑا ہے آپ دی اما جان دے جسم تو انج باہر آیا، حضور دی والدہ جہدیاں نے آپ فرمانیاں نے جڑے ویلے جڑا آقا کریم علیہ الصلوۃ والسلام آپ جڑے میری جولی دے اندر تشریف لے کے آ گئے، آپ دی ولادت پاک ہو گئی، آپ فرماندی نے انج ہر پاسے نور ہی نور پھیل گیا، ہر پاسے روشنی پھیل گئی، آپ فرماندے نے جناب علی، آپ فرماندیاں نے ہر پاسے نور پھیل گیا، آپ فرماندیاں نے میں کی ویکھدی ہاں کہ میں ملک شام جڑا کئی میلاں تو دور سی، آپ فرماندی نے میں ملک شام دے اس آقا کریم علیہ الصلوۃ والسلام دے نور دی وجہ دے نال میرے اکھاں دی روشنی اتنی تیز ہو گئی میں ملک شام دے محل ویکھ لے نے۔ تے پھر مسلمانوں کیوں نہ کیے دور دنیا تو اندھیرا ہو گیا، سارے مل کے پڑھنا ذرا محبت نال، میرے تے تیرے آقا ہے تے کی ہویا، دور دنیا تو اندھیرا ہو گیا، کوئی زبان خاموش نہ روے، تیرے تے میرے آقا ہے تے کی ہویا، دور دنیا تو اندھیرا ہو گیا، دور دنیا تو اندھیرا ہو گیا، آ گیا سونا، آ گیا سونا سویرا ہو گیا، مل کے پڑھو، آ گیا سونا سویرا ہو گیا، آ گیا سونا سویرا ہو گیا، انج پڑھ لو نور مسلمان جڑے ویلے تیرے تے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی ولادت پاک ہوندی ہے، اتے آمنہ کی فرماندیاں نے کہ میں ملک شام وال ویکھیا، مینوں جڑا ہے نا ملک شام دے محلات نظر آ گئے، حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دا ایسا نور پھیلیا، تو ذات محترم غور کرو جس آمنہ دے پیٹ دے اندر جڑا ہے نا حضور رہے، حضور باہر آئے، حضور علیہ الصلوۃ والسلام نو حضرت سیدہ آمنہ نے دیکھیا کہ آپ دی اکھاں دی روشنی اتنی تیز ہو گئی، اتنا نور پھیل گیا، حضرت آمنہ نے اپنے گھر دے اندر بیٹھ کے جڑا ہے نا ملک شام دے محل ویکھ لے، تے مسلمانوں غور کرو، او جس نبی دا اج اسی میلاد منانے ہاں اس نبی نو ویکھ کے سیدہ آمنہ نے محل شام دے دیکھ لے، تے او نبی جڑا ہے نا اس ملک پاکستان دے اندر ڈیرہ لدھانیہ دے اندر اس محبوب دا گلی گلی دے اندر محلیاں دے اندر گھراں دے اندر میلاد ہوندا ہوئے، او محبوب کیوں نہ اوتھے بیٹھ کے اپنے نور نبوت دے نال او نہ اپنے عاشقان رسول نو ویکھدا ہوئے گا، او میرا آقا کیوں نہ اپنے عاشقاں نو ویکھدا ہوئے گا، یقیناً حضور دیکھ دے نے۔ اللہ اکبر۔ ہن مکے تے جڑیاں اتھے دا رواج سی نا جڑا کہ بچے جنے ہوندے سن انہاں نوں دائیاں جڑیاں نے لے کے تے چلیاں جاندیاں سن، دائیاں لے کے چلیاں جاندیاں سن، اس رواج دے مطابق قبیلہ بنو سعد تو جڑا نا دائیاں چلیاں، تو انہاں دے وچوں ایک دائی سی جے دا نام حلیمہ سی، اما حلیمہ اتھوں چلدیاں نے، اور اما حلیمہ دی جڑی ڈاچی سی نا وہ ڈگ کے تے لت بھی وہی ٹوٹی ہوئی سی،
ਤੇ ਲੰਗਾ ਕੇ ਟੁਰਦੀ ਸੀ ਤੇ ਬੜੀ ਗਰੀਬਣੀ ਸੀ, ਬਹੁਤ ਹੀ ਮਾੜੀ ਸੀ। ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਹੁਣ ਦੂਸਰੀਆਂ ਕਾਬੇ ਉੱਥੇ ਦਾ ਰਿਵਾਜ ਇਹ ਸੀ ਕਿ ਜਿਤਨੇ ਵੀ ਲੋਕਾਂ ਨੇ ਦਾਈਆਂ ਲੈਣੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਸੀ ਨਾ, ਦਾਈਆਂ ਆ ਕੇ ਨਾ ਖਾਣਾ ਕਾਬੇ ਦੇ ਸੇਨੇ 'ਚ ਆ ਕੇ ਬਹਿ ਜਾਂਦੀਆਂ ਸਨ ਤੇ ਉੱਥੇ ਆ ਕੇ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ ਫਿਰ ਲੋਕ ਆਉਂਦੇ ਸਨ, ਉਤੋਂ ਦਾਈਆਂ ਆ ਕੇ ਵੇਖਦੇ ਸਨ ਤੇ ਦਾਈਆਂ ਲੈ ਜਾਂਦੇ ਸਨ, ਉਹ ਉਹਨਾਂ ਦੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਲੈ ਜਾਂਦੀਆਂ ਸਨ। ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਜਿਹੜੀਆਂ ਨਾ ਦੂਸਰੀ ਦਾਈਆਂ ਦੀ ਦਾਸ਼ੀਆਂ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਨਾ ਕਰ ਸਕੀਆਂ ਤੇ ਆਪ ਜਿਹੜੀਆਂ ਨਾ ਪਿੱਛੇ ਰਹਿ ਗਈਆਂ। ਕਿੱਥੇ ਪਿੱਛੇ ਰਹਿ ਗਈਆਂ? تو انج رات کا وقت ہو گیا ہے، وہ ساریاں دائیاں مڑ کے واپس آ گئیاں، یہ اما حلیمہ پھر اتنے پہنچی۔ ہویا کی رات کا وقت ہے، انج کہلو ایک اندازے دے مطابق کوئی 11-12 کا ٹائم ہوئے گا۔ اما حلیمہ بیٹھی ہوتے کوئی نہ ہوتے دائی موجود ہے، نہ ہوتے کوئی دائی نو لین والا آیا، نہ کوئی کسی بچے دا باپ یا دادا آیا، کوئی بندہ اتنے نہیں آیا۔ یہ مسلمانہ جڑے ویلے اما حلیمہ جڑیاں نے انج کعبے دے غلاف نو پکڑ کے تے آواز لگا دے رب العالمین میں اتنی غریب نہیں ہاں کہ میری ڈاچی جڑا چل کے نہیں جا سکتی۔ یہ جناب علی اج کی ہویا، یہ دائیاں جڑیاں نے بچے لے گئیاں نے، اج میرے نصیبہ دے اندر لگدا کوئی بچہ نہیں آیا۔ آواز آندی ہے حلیمہ تو پریشان نہ ہو، تو کہنی ہے تیرے حصے دے اندر کوئی بچہ نہیں آیا، اج تیرے حصے دے اندر تے پورا جہانہ دا بادشاہ والا ہے، تمام جہانہ دا بادشاہ والا ہے۔ حضرت اما حلیمہ فرماندیاں نے جڑے ویلے میں انج آرزواں کردی پئیاں، دعاواں بھی منگدیاں، پچھوں مینوں کسی نے آواز دیتی، کعبے دے انج سین دے دروازے دے وچ کھڑا ہویا کہ بابا آواز مان لگا ماردا پیا کوئی ایتھے دائی ہے، کوئی ایتھے دائی ہے؟ اما حلیمہ فرماندی نے بھج کے جا کے جڑا ہے نا اس بابا جی دے کول گئی، بابا جی میں دائی موجود ہاں، تے بابا جی اگوں ویکھ کے جڑا نا ہس پے، اگوں ہس پے مسکران لگے، کہنے بابا جی میں تے پریشان ہاں تے تسی ہس دے کیوں پئے ہو؟ بابا جی فرمان لگے حلیمہ میں تیرے مقدراں تے ناز کر کے ہسنا پیا واں کہ تو اتنی مقدراں والی دائی ہے کہ تیرے مقدراں وچ محمد آ گیا، تیرے مقدراں دے وچ محمد آ گیا۔ انہوں کیا اچھا ہے بابا بڑیاں اس منڈے دیاں تعریفاں کرنا ہے، بڑیاں تعریفاں کرنا، چل ذرا چل کے ویکھتے لئیے، اس بڑے نو چل کے ویکھتے لئیے۔ حضرت سید حلیمہ فرماندے نے جڑے ویلے بابا جی مینوں لے کے آقا کریم علیہ السلام دے گھر دے اندر لے کے گئے، حضرت آمنہ جڑیاں نے انج آپ فرماندے نے کہ میں دیکھیا گھر دے وچوں لائٹ جویں کسی نے لائٹن کیتی ہوندی ہے، نور دی لائٹ نظر آ رہی ہے۔ آپ فرماندے نے میں گھر گئی اور اوتھے جا کے جڑا ہے نا ایک پنگوڑے دے اندر ایک جگہ تے ایک جناب علی انج لاف دے اندر لیٹیا ہویا ایک بچہ پیا ہویا ہے، اور حضرت دادا جی آپ دے دادا جی جڑے نے آپ دی والدہ جڑیاں نے مینوں لے گئی اودے کول، انج جناب علی آپ فرمانیاں نے انج جڑے ویلے میں اس بچے نو انج پکڑنے واسطے جڑا ہے نا انج پکڑنے واسطے انج اپنے ہتھاں نو اگے ودایا، انج جڑے ویلے میں ہتھاں نو ودایا، انج جڑے ویلے تے اما حلیمہ نے اپنے ہتھاں نو اگے ودایا، تیرے تے میرے آقا کریم علیہ السلام نو اپنی گودی دے اندر لین واسطے انج تو جناب علی آسماناں دے فرشتے بھی دیکھدے پے نے، انج آسماناں دے فرشتے بھی دیکھدے پے نے، تے اما حلیمہ نو کی کہندے نے، اما حلیمہ نو کہندے نے بڑی تو نے توقیر پائی حلیمہ، نال مل کے پڑھنا ذرا، تے کی کہندے نے پیڑے بڑی بڑی تو نے توقیر پائی حلیمہ، ان جگہ ہاتھ ودایا تے کی کہندے نے بڑی تو نے توقیر پائی حلیمہ، ہاتھ ودایا تے کی کہندے نے بڑی تو نے توقیر پائی حلیمہ، بنی تو محمد کی دائی حلیمہ۔ اللہ اللہ مسلمانہ ٹائم توڑا ہے، حضرات محترم جڑے ویلے اما حلیمہ آپ نے جڑے ویلے انج کر کے لحاف اٹھایا،
انج کر کے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے تو انج کپڑا اٹھایا. اما حلیمہ فرمانیاں نے کہ میں دیکھ دیا کہ انج کر کے جڑا نا نور دیا لاٹاں نکل دیاں نے. آپ دا ناڑو کٹیا ہویا وے تے اکھاں دے وچ سرما پیا ہویا وے, اکھاں دے وچ سرما پیا ہویا ہے تے ایتھے گولڑے دا تاجدار جڑا ہے نا چپ نہیں رہا, او دے کولوں چپ نہیں رہا گیا تے گولڑے دا تاجدار کہندا ہے میں دسنا تانوں اوتھے اما حلیمہ نے کی ویکھیا. آپ فرماندے نے مکھ چن بدر شاشانی یہ مکھ چن بدر شاشانی یہ مت چمک دی لاٹ نورانی ہے مکھ چن بدر شاشانی ہے مت چمک دی لاٹ نورانی ہے. اے علمہ حلیمہ ویکھدیاں پئیاں نے تے کی کہندیاں پئیاں نے مت چمک دی لاٹ نورانی ہے. کالی زلف تے اکھ مستانی ہے کالی زلف تے اکھ مستانی ہے اوے مخمور اکھی ہن مدبریاں. اللہ اللہ مسلمان اما حلیمہ جڑیاں نے آپ نے جڑے ویلے وہ کپڑا اٹھایا آقا کریم علیہ الصلوۃ والسلام نو جڑا ہے نا اما حلیمہ جڑیاں نے نال لے کے چلیاں نے. این جڑے ویلے اما حلیمہ نے آقا کریم علیہ الصلوۃ والسلام نو اپنی جھولی دے اندر بٹھایا اور بیگ بٹھا کے انج جس اونٹنی دے اوتے بیٹھیاں نے او اونٹنی جڑی چل کے صحیح طریقے نال آ نہیں جی سکدی, اس اونٹنی دی جان دے وچ جان آ گئی. کیوں نہ جان آوے کیوں نہ جان آوے کہ اس واسطے گولڑے دا تاجدار کہندا کیوں نہ جان آوے اس صورت نو میں جان آکھاں کے جان اس صورت نو میں جان آکھاں کے جان جان آکھاں سچ آکھاں تے میں رب دی شان آکھاں. اللہ اللہ وہی جڑا ہے نا جڑی اونٹنی چل نہیں سی سکتی مسلمانوں او اونٹنی جڑا نا جے دھوڑ دی پی جاندی ہے دوڑ دی جاندی ہے. انج اللہ دے فرشتے بھی اما حلیمہ دی اس اونٹنی دے تے ناز کردے ہون گے تے مسلمان جڑے ویلے مختصر گل نو کراں کیونکہ ٹائم تھوڑا وے. انج مسلمان جڑے ویلے او دائیاں جڑیاں سب تو پہلے آئیاں سن اما حلیمہ انہاں دائیاں نو کٹ کے اگے لنگ گئی ہے. اما حلیمہ جڑیاں نا انج کر کے اگے چلی گئیاں تے گھر دے اندر جا کے اما حلیمہ جڑیاں نے انہاں دے گھر دے اندر پہلو 7 بکریاں سن. جڑے ویلے کملی والا آ گیا اما حلیمہ دے گھر جڑا ہے نا ویڑا جڑا ہے بکریاں دے نال بھر گیا انج دولتاں دے نال بھر گیا. اور اما حلیمہ جڑی اس علاقے دی قبیلہ بنو سعد دی سب تو زیادہ غریب نہیں عورت سی سب تو زیادہ امیر ہو گئی. اس واسطے کاش کے رسول جڑا بولیا سارے جگ نالو حلیمہ غریب نہیں سی سارے جگ نالو حلیمہ غریب نہیں سی کملی والے نو لے کے امیر ہو گئی. اس واسطے مسلمانوں اسی کہنے اپنے گھراں دے اندر اپنے محلیاں دے اندر نبی دا میلاد منا جڑی دل دے اندر خواہش کرے گا اللہ اس خواہش نو پورا فرما دے گا. اس سال رب دے محبوب دا میلاد اپنے گلی محلے دے اندر اپنے گھر دے اندر میلاد منا اگلے سال تک ویکھی اللہ تعالی تیرے گھر دے اندر رونقاں فرما دے گا. اے جناب علی شاہ عبد الحق محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ آپ دے والد گرامی شاہ عبد الرحیم جڑے نے نا ہر سال حضور علیہ الصلوۃ والسلام دے میلاد بنان دے تے کوئی نہ کوئی تبرک ونڈ دے سن کوئی نہ کوئی چیز ونڈ دے سن. تے ایک سال ایسا ہویا کہ انہاں
انہوں کوئی چیز نہ لبھی، انہوں دے کول پجے ہوئے چنے آ گئے۔ حضرت شاہ عبد الرحیم نے حضور دے میلاد دے اوتے جڑا ہے نا وہ پجے ہوئے چنے ہی ونڈ دیتے، تے رات نو خواب دے اندر کملی والا آ گیا، رات نو خواب دے اندر کملی والا آ گیا، فرمایا عبد الرحیم تو پریشان نہ ہوئی، تو پویں چنے ونڈے نے وہ تیرے چنے بھی سانوں پہنچ گئے نے، وہ بھی رب دی بارگاہ دے وچ قبول ہو گئے نے۔ اس واسطے اسی کہنے ہیں سارے جگ نالو حلیمہ غریب بنی سی، کملی والے نو لے کے امیر ہو گئی، رب فضل کیتا او دے باغ جاگے، رب فضل کیتا او دے باغ جاگے، ساری دنیا دیا دائیاں دیو پیر ہو گئی۔ حلیمہ اما حلیمہ نو جڑے ویلے حضور آقا کریم علیہ السلام اما حلیمہ دے گھر وچ آئے تے او تے ہر ویلے نور ہی نور ہوئے، تے اما حلیمہ دی گوانڈن جڑی کہ اما حلیمہ دی بہن خولا سی تو کہنے لگی بہنے کی گل ہے تو اگے تے تیرے کول دیوا بالن واسطے تیرے کول تیل نہیں سی ہوندا، ہن تو ساری رات ہی جڑا ہے نا ساری رات ہی دیوا بال کے رکھنی ہے، ایک ہی وجہ ہے بڑی امیر ہو گئی ہے، لگتا بڑی امیر ہو گئی ہے۔ وہ کہنے لگی تینوں پتہ نہیں خولا میری بہن تینوں پتہ نہیں میرے گھر کملی والا آ گیا ہے، دور دنیا تو اندھیرا ہو گیا، سارے مل کے پڑھو، دور دنیا تو اندھیرا ہو گیا، آ گیا سونا سویرا ہو گیا، مل کے پڑھو،